آسان یا ترجمہ فرمائے رسول اللہ دی زندگی وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے ولی دی زندگی ولی واسطے نمونہ ہے بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے فقیر دی زندگی فقیر واسطے امیر دی زندگی امیر واسطے غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے مگر وہ ایک زندگی ہے کہ اللہ فرماتا سارے واسطے نمونہ ہے بھئی عیسیٰ علیہ السلام بھی نبی نے مگر حضرت عیسیٰ علیہ السلام دا قومتی اپنے نبی کی زندگی جو شادی شدہ زندگی دا نمونہ نہیں دکھا سکتا کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام نے تجرد زندگی گزاری شادی نہیں فرمائی اللہ دے نبی حضرت سلیمان نبی نے مگر بادشاہ نے آپ دا کوئی امتی اپنے نبی کی زندگی جو فقر نہیں تلاش کرے تو نہیں ملے گا کیوں وہ بادشاہ نے یعنی کہ فقیر دی زندگی فقیر واسطے امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے مگر اللہ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا میرے یار دی زندگی سارے واسطے نمونہ ہے یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کی جو ہو گئی فرمایا جی تو امیر اس امیر دی زندگی کا مطالعہ کر جس رسول نے فرمایا آشا اگر میں اشارہ کران تے اے پہاڑ سونا بن کے محمد نال نال تریا کرن اگر تو غریب ہیں تو اس رسول دی زندگی کا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا جس رسول دے گھر لگاتار 3 دن چلا زندگی چکدے نہیں جلیا اگر تو بادشاہیں تے ممبر ختم نبوت تے بیٹھ کے خدا دے سارے جہانہ تے بادشاہی کرنے والے رسول دی زندگی دا مطالعہ کر اگر تو کسی دا باپ ہے انہاں 4 بیٹیاں تے ان 3 بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر اگر شوہر انہاں 11 بیویاں دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر اس واسطے عائشہ صدیقہ فرما دیا نے کہ میں چرخہ پہ کرتا تے میرے سامنے بیٹھ کے حضور میرے حجرے وچ اپنی نالہ پاک نو ٹانکے پہ لگا دے تے عائشہ چرخہ کا دیا رو پہ حضور نے فرمایا عائشہ کیوں روئی عرض کی تی خدا دی خدائی دیا شہنشاہ کتھے خدا دے عرشان دا پرونا تے کتھے جتی نو ٹانکے آپ پہ لگا دے ہو فرمایا عائشہ کہ کل نو کوئی بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت بھی ادا کرنا اور سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنتی بھی ادا کرنا ہوا فرمایا میں تگڑے آندہ بھی رسول آندے میں ماڑے آندہ بھی رسول آندہ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ ہے کہ میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے پڑھا قرآن اس رسول دی زندگی دا رب نے قرآن چکی میں تذکرہ فرمایا ہے ایک باری اور کوشش کرو بلا میں نے لگے میں ہورے سمندری بیٹھا سبحان اللہ کاری نثار صاحب تو ساتھ کیا سی بڑی سبحان اللہ جوڑ کے رکھی توڑ لینا اچھا جنہی کی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نے دے دے میں نال لے جاواں ہاتھ چکو میں نے پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا ہو رو چکلا خراب ہو جائے آواز مدینے تک جاؤ ہے جڑا ہاتھ نہیں چکو دا نال دا بیلی گونڈے چھڑ کے انہوں سہارا کرو تو او دا ہاتھ جگا کے ہلا کے بولو سبحان اللہ پیسیں کے بلا امین فرمان میں دی دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سے ربیع الاول شریف عمرے دا ٹکٹ نکلے کہ اپنی امی نال عمرہ کر کے آؤ ہون جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہون جڑا یہ اس تو اچھا بولے اجرات سویں خواب وچ کملی والا آوے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے ہون کام میں تھے رکھے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جائے لوگ پچھڑ کی ہو یا آخی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا لا مرک انہم لفی سکرتہی یا مہون پروردگار نے فرمایا کملی والے میں نو تیری زندگی دی قسم ہے میں نو تیری عمر مبارک دی قسم ہے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ ابدا تاکلون ترجمہ حضرت
دے پیر میر علی شاہ کھلڑے دے تاجدار نے اپنے قلم پہ جب بیان فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے ربیا قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے ربیا قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اللہ کرے میری ملت نوجوانوں تے محمد دی جوانی دا رنگ چڑھ جاوے میرے دائیں بائیں پیران نظام سادات کرام تشریف فرما علماء بیٹھے شوکت اسلام سمندری دی مسجد جو آن والے ہو بندہ ہوا جو اڑ کے بھی وکھا دے لینا سارا زمانہ او دیاں عظمتان دا موترف ہوئے دو لوگ ایسے ہوندنے کہ انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے ایک بیوی تے ایک بچپن دا یار بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے تے بیوی کہندی ڈینگا ڈینگا اڑ دا تے بندہ تخت بھی بہ جاوے نا تے بچپن دا یار تے بیلی لنگوٹیا پتہ کی کہندا وہ کہندا مینوں پتہ تیرا کیونکہ بیوی تے یار انسان دی عظمت دے نال نال او دی خوبیاں دے نال او دے عیب بھی جان دے یہ دا مطلب ہے کہ انسان دی عظمت نو بیوی تے یار جلدی تسلیم نہیں کر دے پرواہ مدینے دے تاجدارہ میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں جدو کملی والے اعلان نبوت کیتا عورتاں چ سب تو پہلے کلمہ محمد دی بیوی خدیجۃ الکبریٰ نے پڑھیا تے مرداں چ سب تو پہلے کلمہ بچپن دے یار ابو بکر صدیق نے پڑھیا ویک میرے نبی نے کردار دی عظمت لوگ اپنے مندہ ہی نہیں پڑھے تھے سب تو پہلے مصطفیٰ نے منی ہی اپنے آنے تسلیم ہی اپنے آنے کیتا کیونکہ رسول اللہ دی اتنی پاکیزہ زندگی اتنی پاکیزہ سیرت میری ملت نوجوانوں میدان بدر بدر دا میدان اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جہل 1000 پہلوان لے کے آگیا تے میرے نبی 313 فقیر لے کے آگیا ادھر بھی لشکر ادھی رات ویلا صبح 17 رمضان ہے صبح میدان جنگ ہے صبح بدر دی جنگ ہے تے ابو جال دے خیمے جو دا بچپن دا یار بیٹھا ہے جدا نام ہے اخنس بن شریک اخسن انس بن شریک ابو جال نو ادھی رات ویلے دے خیمے جو بیٹھ کے پوچھن لگا تو میرا بچپن دا یار ہے تیری تے محمد دی دشمنی بڑی ہے سویرے بڑی جنگ ہے میدان جہاد ہے میدان جنگ جو بیٹھے ہیں خیمے جو تو ہیں میں وہاں تیسری رب دی ذات ہے کہنے لگا میں نے سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے بچپن دا یار ابو جال نو پوچھ رہا جڑا نبی دا سب تو بڑا دشمن ہے کہنے لگا میں نے سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے ابو جال اپنے یار نو کہنے لگا جنگ اپنی جگہ دشمنی اپنی جگہ سویرے میری تے محمد دی جنگ میدان جنگ چ بیٹھے ہاں کہنے لگا اس ویلے خیمے چ تو ہے میں ماں تیسری رب دی ذات ہے جے مینوں سچی پوچھے نا تے میرا ذہن یہی کہندا کہ میں جھوٹا ہاں تے محمد سچا ہے تیرے کردار دی عظمت اچھا بولو یار سبحان اللہ او یار اپنے بھی من دے تے بیگانے بھی محمد دے کردار نو من رہے ایسے بات تے لوگ میرے کریم آقا نو بچپن تو لے کے تے جوانی تو لے کے آخری لمحے تک رسول کریم دی ظاہری حیات دے آخری لمحے تک لوگ آج بھی بلکہ قیامت تک مصطفیٰ نو صادق تے امین کہہ رہے صادق دا معنی سچا امین دا معنی امانت دار صادق شاہ جی وہ ایسا ہے کہ جڑا نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے
تے امین ایسا ہے کہ رب دے پورے مکے چ ایک امین وسد ہے، ایک امین پورے مکے چ وسد ہے تے رب نو اس امین دی امانتداری نال لینا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، ایک امین وسد ہے تے رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے، فرمایا وہذا البلد الامین، من اس امین شہر دی قسم ہے، کیوں؟ اتھے رب دا ایک امین وسد ہے۔ میری ملت دے نوجوانوں کیا کردار ہے میرے رسول کریم علیہ السلام دا، بچپن تو لے کے جوانی، اج کل میلاد شریف دے دن نے تسی حضور دی ولادت طیبہ نبی پاک دا بچپن سن رہے ہو، مگر اج انہاں مینوں موجود ہے بچپن تو اگے دا 12 سال دی چڑھ دی جوانی میرے نبی دی، ہم تو بولو گے سبحان اللہ۔ کون ہے دیوانی 12 تو 14 سال دی عمر جو ویکھیا کہ مکے چ کوئی قانون نہیں، کوئی باضابطہ حکومت نہیں، کوئی بادشاہ نہیں، کوئی وزیر نہیں، کوئی پارلیمنٹ نہیں، کوئی قانون ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس، امیر بہت امیر ہے، غریب بہت غریب ہے۔ کون ہے دیوانی نے ویکھیا کہ کوئی مکے دے اندر باضابطہ حکومت نہیں، میرے نبی نے چند نوجوان نال ملائے، ہم خیال نال ملائے کہ آخر آؤ ایک انجمن بنائیے، ایک ویلفیئر سوسائٹی مکے چ بنائیے، کوئی اسی بھی لوگاں نو سیدھی راہ بکھائیے۔ اجے 14 تے 12 سال دی عمر دے درمیان میرے تواڈی جامعہ مسجد شوکت اسلام اور اس مسجد دی انتظامیہ اور اس محفل دی انتظامیہ نے رل کے آکھیا او نبی دا میلاد بنائیے۔ کوئی نوجوان پہلی بار اکٹھے ہوئے ہون گے نا، بابا جی نے کیتے ہون گے، اس سلسلہ اج تک جاری ہے۔ پتہ چلیا کہ جڑیاں انجمناں سنیاں بناندے نے، اے جڑی انجمن بندی ہے ویلفیئر سوسائٹی بندی، انہی بنیاد بھی مکے چ میرے نبی نے رکھی سی۔ اور ویلفیئر سوسائٹی جیڑی میرے نبی بنائی نا، او دا ایک کوئی منشور رکھیا کہ اسا غریباں دا حق امیراں کو لے کے واپس غریباں نو دینا ہے۔ کوہ صفا تے بیٹھ کے نبی کریم انہاں نوجواناں دے نال میٹنگ کر رہے تھے، صدارت فرما رہے اراش قبیلے دا ایک پینڈو، ایک اراشی، ایک قبیلے والا اچانک پہاڑ دی چوٹی تے کھلو کے انہیں نیچے مکے شہر تے کعبے وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہنے لگا کعبے والیا میں تیرے مکے چ روندا ہی جا رہا، میں غریب دی کس نے نہیں سنی۔ اودی آواز جد کملی والے دے کنا چ پئی تے میرے نبی جلدی جلدی اٹھ کے قریب جا کے فرمایا ادھر آ میرے سینے لگ، جدی کوئی نہ سنے اودیاں میں ہی سننا، مینوں دکھڑا سنا۔ انہیں جد روح مصطفیٰ ویکھیا، حضور دا حسن ویکھیا تے دل کرے سارے دکھڑے سنا دے۔ کون ہے والی نے فرمایا 10 کی مسئلہ کیوں رو رہے ہیں؟ کہنے لگا میں تے او کعبے والے نہ شکوا پہ کرتا سا۔ فرمایا جی انہوں سنانی ہے تو منوں ہی سنا لائے، 10 کم کیے۔ نوجوانوں سے پینڈوں نے کملی والے نے جفا مار لیا تے رو کے کہنے لگا سونی شکل والی جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی، اللہ نے میں نے ایک بیٹی عطا کر دی تھی، ادھر میرے گھر بیٹی پیدا ہو گئی، ادھر میرے اونٹنی دے گھر بھی بچہ پیدا ہو گیا، میں اپنی بیٹی بھی پالتا رہا، او اونٹنی دا بچہ بھی پالتا رہا۔ میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا، اس اونٹ نو بیچ کے اپنی بیٹی دی شادی کر دے گا۔ اج بیٹی دی جوان ہو گئی، شادی دا بیلا آیا، مکے دی منڈی چو اونٹ بیچنے آیا، ایک مکے دا چودھری ہے، اونٹ خرید کے لے گیا پیسے نہیں دیتا، ادھر بیٹی دی برات دے اونٹا بیلا ہو گیا، بڑے بڑے چودھریاں دیا سفارشاں ڈالیاں، او چودھری کسی دی من دائی نہیں، سارے دکھلو ڈر دے نے۔ نبی کریم نے فرمایا 10 دا نام کیے، کہنے لگا لوگوں عمر بن ہشام کہندے نے، سنیا مکے تے لوگوں ابو لہب بھی آکھدے نے، میرے آقا نے فرمایا کہندے ہون گے لوگ ابو لہب، میں محمد انہوں ابو جہل کہنا، فرمایا میں محمد انہوں ابو جہل کہنا۔ میرے نبی نے پینڈوں نال لیا، مکے دے نوجوان نال لے، ابو جہل دا دروازہ کھڑکایا، ابو جہل نیند خمار جوار آیا، باہر آگے کہنے لگا امین کدھر ہے؟ نام کی پکاریا امین، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو۔
تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید نہ ہو جائے. اچھا بولو سبحان اللہ. اجے تے میں شروع ہویا، میں تو نبی پاک دی شادی تک لے کے جانا ہے. اے نہ کہ سانو اج حضور دی سیرت دا باب حضور دی شادی سناؤ، تو میں تو اج حضور دی جوانی تے حضور دی شادی مبارک سنانی ہے. مگر میں اپنے زبان دے مطابق ایک گل سنا لواں کہ بچپن تو ہی نبی کریم نے ابو جہل ول ویکھ کے فرمایا اس طرح پنڈ نہ کانڈ دے پچھو سامنے کر. حضور فرماتے ہیں کہ دا اونٹ خریدے ہن تساں میرے ول ویکھنا ہے تے تانوں پھر میری تقریر دی سمجھ آنی. حضور نے فرمایا اونٹ خریدے پیسے دیتے دینے کے نہیں. ہم تسی منوں پوچھو گے ایسی صاحب ایک ہی ہے تے انہوں میں اعلیٰ حضرت دی زبان چکواں تے اعلیٰ حضرت نے فرمایا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. اور جنہوں بڑا مان سی نہ بولیاں تھے کہ ساڑھے ورگی تے عربی فصاحت بلاغت والی بولی کوئی نہیں سکتا. جدو آیا نا مدینے دا تاجدار تے رب نے فرمایا محبوبہ ذرا تو بولنا. میں نے پوچھا ہن کوئی بولے. پھر ماہی بولیا تے رب نے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بصورت من مثلہ. اللہ فرمایا بڑا بول دیو نا اے کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنی جاؤ. بڑا بول دیو نا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. میرے نبی فرما اونٹ خریدے پیسے دیتے دینے کے نہیں لے آؤ نہیں بولے جب سبحان اللہ. نوجوانوں ابو جہل نے پیسے لے آتے نبی کریم دی تلی تے رکھے. نبی کریم نے پیسے لے کے پینڈو دی تلی تے رکھے. پینڈو نالے پیسے لئی جاندہ آئے نالے مکے دیا گلیاں چو شور مچاندہ جا رہے آئے نالے پڑھتا جا رہے حوصلے موڑیاں دے بتاوے پیا آجزی تگڑیاں حوصلے ماڑیاں دے بتاوے پیا آجزی تگڑیاں سکھاوے پیا کہ نیرگارا چجا کے بتاوے پیا جن عرشاں تے رب حوصلے ماڑے آن دے بدھاوے پیا. بسم اللہ شاہ جی. اچھا جدے کو لائنے ہوتے بولے نا آگئے گج بج کے نبی پاک دا نعرہ لگایا کرو. بسم اللہ بیٹھے بسم اللہ بیٹھے بسم اللہ بیٹھے زندہ بار زندہ بار زندہ بار اوہی زندہ بار اوہی زندہ بار. چلو بسم اللہ. حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا. ایک دن حضرت بلال حبشی تے حضرت ابو ذر غفاری چنا گرم گرمی ہو گئی. ہن بلال کالے رنگ دا حبشی غلام ابو ذر غفاری غفار قبیلے دا چودھری نو غصہ آیا تے حضرت بلال نو کہنے لگے چپ کرو کالیا چپ کرو کالیا. ہائے میرے نبی نو ایک دن دیکھیا دو صحابی گرما گرمی ہوئی تے ایک دی ماں دا رنگ کالا سی تے انہیں انہوں گالی دیتی تے انہیں آکھا گالی تو مراد اے جملہ کسے آتے آکھا چپ کر کالی ماں دیا پترا. میرے نبی سن کے تڑپ گئے تڑپ کے فرمایا خبردار کو کسی دی ماں نو کالا نہ آکھے نہیں تے میں محمد نو ویکھ لو میں ام ایمن کالی ماں دا بھی پتر آتے میں آمینہ گوری ماں دا بھی پتر
تیری سیرت دے رنگ تو صدقے جاؤں. بلال نو ابو ذر غفاری نے آکھا چپ کرو کالیا. بلال اٹھ کے رو کے نا تے ابو ذر غفاری نو کہنے میں دسنا نا کملی والے نو لسے دا کی زور محمد نس جانا یارو نا. بلال اٹھے تے نبی پاک دے قدمہ نہ لگ کے روئی جا رہے. میرے کریم نے فرمایا بلال کی ہویا؟ عرض کی تھی یا رسول اللہ جب ابو ذر غفاری میں نو کالا آکھے میرے نبی دے تیور بدل گئے. فرمایا بلاؤ نہ کوئی ابو ذر نو. جا کے ابو ذر نو کسے دسیا سرکار بلا رہے. ابو ذر غفاری نو پتہ لگ گیا کہ میری شکایت لگ گئی. او مسجد نبی دے دروازے چ کھلو کے نہ تے چوکھٹ پکڑ کے تے رو کے کہنے لگے کملی والیا کچھ نہ آکھی تو تے تیرا رب میں معاف کر دے. بلال میں آپ راضی کر لیں. میرے نبی پر میں پہلے بلال راضی کر. او مسجد نبی دے دروازے دے باہر مدینہ دا چوک اس چوک تے جا کے حضرت ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری زمین تے لیٹ گیا تے اپنے رخسار انج زمین تے رکھے. لوگ جمع ہو گئے تے لوگاں نو رو رو کے فرماندے جاؤ کوئی بلال نو بلا کے لے آؤ. حضرت بلال حبشی آئے نا تے ابو ذر غفاری لیٹے لیٹے کہنے لگے بلال یار ذرا آویں اے میرے چہرے دے تے اپنا پیر رکھ اے میرا غرور تے میرے. بلال حبشی دوڑ کے آئے. حضرت ابو ذر غفاری نو پکڑ کے نا بادو تو اٹھا کے سینے لایا تے ایتھے بوسا دے کے فرما دے نے اے چہرہ میں زمین تے رولن دے نا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے. حوصلے ماڑے آندے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا. ہائے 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 میں کیڑا رنگ دیواں. اجازت ہوے تے گل سنائی دے. بے مرشد نال میں کدے بولیا نہیں. جدا مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ سبحان اللہ. حضرت بلال حبشی دے بارے ایک شکایت لگی جدو آزاد ہوئے نا تے کسی آکھے یا رسول اللہ بلال بڑا کڑیاں چاہ کڑا کڑ کے چل دا. میرے نبی نے خیال آیا میں تینا نو عاجزیاں سکھانا ہے اکڑ دے. فرما بلاؤ بلال. بلال آئے ہن میرے نبی نے سمجھاون دا انداز اپنا سی. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس وچ لکھ دے نے جدو بلال سامنے بیٹھے تے نبی کریم نے فرمایا بلال میں تینوں قرآن سناواں. ہن بلال نے کی کہنا سی عرض کیتی سناؤ کملی والے ہو. ہن میں قرآن پڑھا تانوں لطف آئے قاری صاحب پڑھا تانوں لطف آئے تے جدو کملی والا آپ ہی پڑھے. ہن میرے نبی نے قرآن دی ایک آیت پڑھی جی آنکھو سبحان اللہ تے نبی آیت پڑھا بھائی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کون ہے دمالی نے فرما اللہ فرما دا عباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلام. آسان یا ترجمہ کرا میرے نبی نے فرمایا لکن دوا عباد الرحمن او جڑے رحمان دے بندے نا الذین یمشون علی الارض ہونا او زمین تے آکڑ کے نہیں چل دے. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ تے جے کوئی انہوں نے جاہل چھیڑی دے وے او گل کری دے وے پتہ لگے او جڑا ایویں گل ہی کر دے وے او پاویں جنہ بھی پڑھے ہوئے جاہل ہی اندر. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. فرمایا وہ جاہلان نو جواب نہیں دیندے سلام کر کے گزر جاندے نے. اجازت ہوئے تے اس آیت دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیواں. تسی تھوڑے بولے ہو نہیں تے کروا میں دینا سی. لنگر کسی اور مافت کو کھا لے ہو مہربانی کدے کدے گھر بھی کھا کے کرو بندہ سبحان اللہ کہہ جو گئی ہو جاتا ہے. اچھا بولو سبحان اللہ. تے جدی امی نے دس کے بھیجا کہ تو تے پلیائی کملی والے دے لنگر تے سنی ماں دا بچہ بولے سبحان اللہ. عارف کڑی میاں صاحب رحمت اللہ علیہ میاں صاحب فرما دے میں عشق جنوں دی ہڈی رچے الذین یمشون علی الارض ہونا او تے ٹر دے اپنی ٹورے
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے غیران دی گل او نہیں سن دے کن انہاں دے ڈورے ہر ایک دی گل دا جواب دینا کو ضروری نہیں ہوندا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا بہو جی کدے کدے سلام کر کے بھی گزرنا پہندا ہے بھائی سلام ہوئے بلال نے آیت سنی چاکہ جی میرے رب نے آکھیا فرمایا جی بالکل ٹھیک آکھیا حضور نے فرمایا کہ ہو رہا ہے تو سناما جی حضور نے فرمایا اللہ کہندے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا اللہ فرماندہ زمین پہ اکڑ کے نہ چلو بلال نے پھر عرض کی تھی اے بھی اللہ نے آکھیا فرمایا جی آکھیا ٹھیک ہی آکھیا میں کتاب بچ پڑھیا ہے کہ بابا جی فوت ہو گئے انہیں دی قبر چو خوشبو آوے پنڈ والے میں اتنی خوشبو آئی کہ انہیں آکھیا چلو مائی صاحبہ کو لو پوچھئے بابا جی کیڑا عمل کر دینے نے کہ قبر چو خوشبو ہوں دی مائی صاحبہ نے پوچھا تے مائی کہنے لگی نیکیاں تے کو بڑیاں نہیں سی کردہ گناہاں تو بچ کے رہندہ سی پر ایک کام بڑا ضروری کردہ سی آکھیا کیڑا کہ مائی کہنے لگی قرآن پاک ناظرہ بھی نہیں سی پڑھیا تے چاہ بڑا سی نا قرآن پڑھا تے سویر اٹھ کے وضو کر کے تے قرآن پاک کھول کے تے بیٹھ جاندہ سی تے قرآن پاک دی ایک آیت ہاتھ انگلی رکھے نا تے کہندہ سی میرے اللہ نے آکھیا ٹھیک آکھیا اگلی آیت انگلی رکھے کہندہ سی میرے اللہ آکھیا یہ بھی ٹھیک ہی آکھیا اے بھی میرے رب نے آکھیا ٹھیک ہی آکھیا مائی کہندی میں نے لگتا ہے اسے گلوں دی قبر چو خوشبو ہوگی بلال نے آکھیا رب کہندہ آکھیا آکھیا پھر ٹھیک کہندہ میرا رب ٹھیک کر جدو میرے نبی نے تلقین کر لئی نصیحت کر لئی نا تے بلال حبشی نے عرض کی تھی یا رسول اللہ یہ رب تے ٹھیک کہندہ ہے پر مینوں کیوں پہ سمجھان دے آجی میں کی کیتا ہے ہون میرے نبی نے فرمایا بلال میں سنیا تو مکہ دی گلیاں آکڑ کے ٹورنا بلال دی تنی کل چیخ گئی عرض کی تھی میں آپ غلام میری اماں غلام میرا باپ غلام میرا دادا غلام کملی والے جدو ہے ہی میں نسل در نسل غلام تے میرے چاکڑ کے تو آگے سنیا میں کیا کرنا ہے تالین والی نے فرمایا بلال میں سنیا کر کے چلنا ہے بلال مکہ دیا گلیاں چاکڑ کے چل گئے جڑے بیلے میرے نبی نے نہ فرمایا بلال نے قدم پھڑ لے عرض کی تھی کملی والیا انجھتے میں غلامہ دا پتر آؤں پر کملی والیا جدو تیری غلامی خریدی ہے معاذ دینا والیا تیرا عشق جماع کی امیر ہویا انہوں کوئی کافر اکڑ کے گزر جائے اندروں تیرے عشق دی آواز آمی ہے بلال آکر بلال آکر بلال آکر اے جھوٹا ہو کے آکر سکتا ہے تو سچا ہو کے بھی آکر سکنا اللہ نے رجاء فرمایا الذین یتبعون الرسول النبی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ دوسرے مقام تے فرمایا وَكَانُوا مِنْ قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ فرمایا الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اوہی نبی ہے جدا ذکر تورات وچ بھی سی انجیل وچ بھی سی اچھا اما خدیجہ فرما دیا میں رات گھر آئی تھی ادھی رات ڈھلی نا تے فرما دیا اچانک سوچ دیا میری آنکھ لگ گئی تے میں خواب وچ کی ویکھیا کہ سورج ٹوٹ کے میری گودی جا گئی فرما دیا میں ویکھیا سورج ٹوٹ کے میری گودی چایا تے اتنی روشنی میری گودی چو پہلی کہ او دی لو مشرق وچ بھی جا رہی ہے تے مغرب وچ بھی جا رہی ہے
ابا فرما دیا خواب دیکھا تو میں ڈر کے اٹھی ساری رات فرما دیا میں خوف نہ سوما نہ کہ میں کمیں دا خواب دیکھے صبح صبح اٹھیاں پردہ کیتا تے ورقہ بن نوفل کو لا گئیاں فرما لگیاں بے ورقہ میں کو دم کر میں عجیب خواب دیکھے کہنے لگا باجی خدیجہ کی دیکھیا فرمایا میں دیکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چایا ہے تے لوما مشرق کے جو جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں نوجوانوں ورقہ بن نوفل جلدی دے نال قرآن جا صندوق کھولیا ایک پرانی کی کتاب نکالی نالے کتاب دے ورقے بے خدائے نالے اما خدیجہ دلکبرا بن بے خدائے تے بھی ایک کتاب بند کر کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں جنوں دسدا رہا اس مکے چلا دا ایک نبی آنا ہے فرما دیا میں نو یاد ہے کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر میں او نبی تیرے گھر آوے گا تیرے گھر جو خدا دی وحی آوے گی تے سورج نبوت دا تیرے بیڑے جاوے گا تیرے بیڑے کی سلام دی روشنی نکلے گی تے لوما مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی او نبی تے تیرے گھر ہون بولو سبحان اللہ اما خدیجہ حیرت نہ برکہ بن نوفل وال فرمان لگی اے برکہ کیویں دی گل کرنا میرے گھر نبی آنا میں تے شادی نہیں کرنی کیا میری زندگی جو ہون 40 سال دی عمر چ بھی کو مرد ہونا ہے آکھیا خدیجہ جے سچی پوچھے نا تے خواب دی تعبیر تے ایو بن دی ہے اما خدیجہ فرما دی میں مکے آئی تے میں سوچی پے گئی مکے چ نبی کیڑا ہے ابو جال بڑا مشہور ہے پر وہ تے نبی نہیں نہ ہو سکتا وہ تے بڑا بڑا چور ہے تے ڈاکو ہے لوگاں دے مال تے قبضہ گروپ لٹ کے کھا گیا زمانے ابو لہب نہیں وہ تے ظاہری طور تے بھی کانا ہے اکھتو نبینا ایک تے بڑا ترش روح ہے وہ تے بڑا بد اخلاق ہے سوچی پہ گئی ہیں پر کوئی سمجھ نہ آوے کون نبی ہے ادھر نبی پاک دی پھپھو حضرت صفیہ دی شادی ہوگی اما خدیجہ دے بھائی دے نال ان پھپھو نبی دی تے بھابی خدیجہ دی ایک دن نبی پاک دی پھپھو تے حضرت خدیجہ یعنی بھابی تے نند کٹھیاں بیٹھیاں تے جو کسے دا عاشق ہوئے نقیب صاحب گالو سے دی کردہ حضرت صفیہ نو حضور نہ پیار بڑا سی پھپھو نو تے کہنے لگی خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام خدا محمد تے کوئی او سونا کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو پھر بولے کوئی ہو دساں کوئی ہو اے کنے ہزاراں بیٹھے ہو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی تیسرے دی شکل چوتھے نال نہیں ملدی چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی ایسا مصور هو الذی یصورکم فی الارحام کیف یشاء ایسیاں تصویراں بناندا ہے کہ اے اتنی ساری جگہ ہے اے دے ایک ناک کے دو ہونٹ نے دو رخسار ایک پیشانی تے ایک ٹھوڑی ہے اے اتیازان ہے تے جتھے میرا ناک کے تواڈا سارے دا بھی اوتھے ہی ہے ہونٹ سارے دے ایک جگہ نے رخسار ایک جگہ پیشانی ایک جگہ ٹھوڑی بھی ایک جگہ بھی نہیں بدلدا تے تصویراں بھی بنائی جاندا ہے جگہ بھی اینی کوئی ہے تصویر بھی بنائی جاندا ہے خرباں بنا دتیاں ارباں موجود نے خرباں اجے ہونے نے پر ایسا مصور ایک نو دوجے ورگا نہیں بنادا مینوں سچی دسیو سمندری والے ہو او جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بنادا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا تے لوکاں نہیں ایک دوجے ورگا بنایا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا تے حضرت صفیہ فرمان لگے تینوں کی دساں کوئی ہو سونا کوئی ہو سونا ایک دن اما خدیجہ بڑی پریشان بیٹھیا تے حضرت صفیہ قریب بیٹھ کے فرما دیا کیوں پریشان ہے اما خدیجہ کہنے لگی میرا قافلہ ملک شام تجارت دا جانا ہے رو رہی ہیں کو خامند ہوندا کو پتر جوان ہوندا میرا کاروبار سنبھالدا لوگوں نو پیسے دے کے کاروبار کرانی ہے ادھے کھا جاندے نے ادھے مینوں دے دے ایتھے تے کوئی امانت دار رہیا ہی نہیں کہ حضرت صفیہ پکار کے فرما دی جے تو آکھیں تے ایک امانت دار میں بلاواں
تیرا کاروبار ہی سنبھالے تے اما خدیجہ فرما دیا اتھے کیڑا امانتدار آ گیا تے حضرت صفیہ فرمان لگے ایڈا امانتداری لوگ انہوں کہہ رہی امین نے آکھیا کون ہے آکھیا یاد کر میں تینوں دسیا سی میرا بھتیجا محمد اما خدیجہ فرمان لگی بلاؤ حضرت صفیہ نے پیغام بھیجا محمد ذرا خدیجہ دے محل تے آیا جائے اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی جدا نام ہے نفیسہ نفیسہ نو بھی بلا لیا ادھر نفیسہ صفیہ تے خدیجہ درمیان چ باریک پردہ تے آؤ سامنے دروازہ میرے نبی نے ہونا ہے انج دروازہ کھلیا نا تے اما خدیجہ فرما دیا پردے دی اوٹ چو جدو میری نگاہ روح مصطفیٰ تے پئی تے دل آو گیا دل آو گیا اب کیا ہے تھی وہی سورج ہے او جڑا خواب ہے جو کھیا کأن الشمس تجری فی وجہ ہی سورج انج سے جی میں محمد دے متھے چمکدا ہے اتنی ہوئی ہے اما خدیجہ فرما دیا پہلی نگاہ پئی تے آپ فرما دیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن وہ دکھا کے پھپن وہ سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من دن ہندی ہوگی تے اجازت دے وہ تے پنجابی جو ترجمہ کراما چلو پھر کرے صحیح جدی ماں اللڑ بلڑ باوے دی لوری تے پہلے چپ روے جدی ماں درود دی لوری تے پہلے او بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے جو دے جاگ دے چھ بیٹھا آجے تے تقریر شروع ہوئی ہے ایتے موضوع جے اکھاتے الحمدللہ ایتے ظلف محبوب دی طرح لمبا ہو جائے او آگے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کالے کندل بھئی کالے کندل اے ظلف مہید کالے کندل ظلف مہید چھال چھلے ان کیڑا اے کال کندل ظلف مہید چھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا بھئی اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں اودے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پار کے سرائیاں رکھیاں نے وہ دی اکھ دا خمار کی سنا ہوا ہائے ہمشہ جی جدو میرے کریم واقع بہ گئے
نبی پاک نے فرمایا پوچھو جی میں کیوں بلایا؟ اما خدیجہ بول کے فرما لگے جی میں بلایا۔ فرمایا کیوں بلایا؟ آخیا میں کاروبار کرنا چاہنی ہاں تے تانوں دل کردے کاروبار سونپ دیواں تے تسی میرا کاروبار سنبھالو، بس اینا دس دیو شام جانا ہے تے شام تو سامان بیچ کے واپس آنا ہے تے کتنی تنخواہ لو گے؟ ہائے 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 تنخواہ کنی لو گے؟ میرے نبی دینا او ہاشمی رگ پھڑ گئی، اٹھ کے کھلو گے تے ٹور پہ دروازے والے تے حضور نے مڑ کے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے ہاں۔ ہائے ہائے اما خدیجہ نے جدو حضور نو جاندہ ویکھا نا تے پکار کے فرما لگیا محمد تسی کے میں راضی ہو؟ میرے نبی مڑ کے فرمایا خدیجہ سامان تیرا میں پوری دیانتداری تے امانتداری نہ بیچ کے آواں گا، پر جیڑا منافع ہوئے گا نا او ادھا تیرا تے ادھا سادہ۔ تے اما خدیجہ فرمان لگیا میں نو قبول تے دل چا فرمان لگیا جتھے دلان دے سودے ہو جانو تے مال دے سودے کون کرے، جتھے سودے دل دے ہو جاؤ۔ بس ہون میں تو نگل ٹوری لما تجارت دا قافلہ ملک شام چلیا۔ اس قافلے چ ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شلیک، امیہ بن خلف، صفوان بن امیہ، سارے بڑے بڑے تاجرین دینا سامان او دے بیچ سن، پر تجارت دے قافلے دی نمائندگی میرے نبی نے کرنے۔ تے اجے چڑھ دی جوانی 25 سال میرے نبی دی، سارے او جڑے پرانے تاجر سنو پیچھے تے میرے نبی سب دے سردار۔ بولو سبحان اللہ۔ امیجن دی تقریر ساری نوجوانہ دے نام کر چلے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے میری ملت دے نوجوان دے حضور دی جوانی دا رنگ چڑھ جائے۔ تینوں پپو تے مٹھو نا محلے والے کہن بڑائی چنگا بچا نمازی ہے، تینوں کہنا نہ پوے میں حضور دا دیوانہ۔ تو گلی چو گزرے تے لوگ آکھن بڑا حضور دا دیوانہ، تینوں کہنا نہ پوے تیرا کردار دے وچو حضور دے کردار دی خوشبو آوے۔ گرامی قدر حضرات قافلہ تیار ہو گیا تے اما خدیجہ نے اپنی سہیلی نفیسہ نو بلایا تے او محل دی اوپر والی چھاتے ٹر گئیاں، ان حضور دے چاچے، تائے، پھوپھیاں، خالہ سارے آگے، کیوں آج پہلی بار میرے نبی نا مکہ تو چلے نا تے کاروبار کرنے چلے، اے پہلے دن پتر کام تے جاوے نا تے امی تے ابو دے گلے لگ کے کہندے میں سعودی عرب چلے ہاں تے دعا کرے ہو، ماں بھی روندی ہے، باپ بھی روندہ ہے، بہنہ بھی روندی ہے، پر جدو کملی والے ٹورے باپ بھی کوئی نہیں، ماں بھی کوئی نہیں، تے بہن